جوان حدیث پاک کی چوندہ دی بیٹی دلہن بن گئی انہیں نبی کریم دا پسینہ لگایا ادا دماد دھولا بن کے آیا انہیں نبی کریم دا پسینہ لگا دیتا حدیث پاک کی آدھا ہے دلہن دے دلہن جو نبی دی خوشبو نہیں ہوندی اکوں جڑی اولاد جم دی رہی او دے وچوں میں محمد دی خوشبو ہوندی او دے وچوں میں محمد دی خوشبو ہوندی ہے حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے فرماتے نے میں جدو وڈیرا ہو گیا فرماتے نبی کریم تو 900 سال دے بعد نہ مدینہ طیبہ نبی کریم دی بارگاہ جو حاضر ہویا فرماتے نے سرکار دی مبارکہ جو حاضری پیش کی تھی فرماتے نے مدینہ دیاں گلیاں دے اندر اس دلہن دی نسل جو میں لوگ ویکھے انہاں جو اجے بھی محمد دی خوشبو ہوندی 1000 سال بعد بھی حضرت امام اللہ او ٹکڑا جڑا اس ویلے حضور دے وجود اقدس دے نال ماسے خدا دی جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے تو جڑا زمین دا ٹکڑا محمد دے وجود نہ لگ جائے او جنت دے عرش نالو افضل ہے میں زمین دے ٹکڑے دی گل نہیں کرن لگا میں محمد دے ٹکڑے دی گل پہ کرنا ہوں یہ کون ہے دیوالی نے فرمایا الفاطمہ بضعۃ منی فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد آئے ٹکڑا ہی محمد آئے اللہ نے جدوں اپنے یار دیاں شانہ بیان کی نا سنیے قرآن اللہ نے ارشاد فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا پروردگار نے فرمایا کملی والے تینوں نبی بھی بنایا تینوں شاہد تے مبشر تے نذیر بھی بنا کے بھیجیا فرمایا بداعیا الی اللہ فرمایا تینوں اللہ دعوت دینے والا بھی بنا کے بھیجیا فرمایا کملی والے شیطان نے میرے بندیاں نو اغوا کر لیا میرے بندیاں نو گناہاں نے پلید کر دیتا وَيُزَكِّيهِمْ دیاں شانہ لے کے گیا ذرا میرے بندیاں نو پاک کری جاؤ عرض کی دیا اللہ میں تیرے بندیاں نو تینے بھی پاک کریں گا رات بھی پاک کریں گا عرض کی دیا اللہ میرے گھر دا خیال کون رکھے گا فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا فرمایا کملی والے آؤ تو میرے بندیاں نو پاک کری جاؤ گھر والیاں دی فکر نہ کری انہاں نو میں پاک کر دیواں گا انہاں دی پاکی دا ذکر میاں محمد بخش نے جو فرمایا فرماتے نے آل نبی اولاد علی دی صورت شکل انہاں دی نام لیا لکھ پاپ نہیں رہتے میلے اندر دی جان دی بھائی نام لیا لکھ پاپ نہیں رہتے میلے اندر دی جان دی میاں صاحب سانو عقیدہ دے رہے نے فرماتے نے نام لیاں لکھ پاپ نہیں رہندے سمجھا جب پڑھتا والا والے فرماتے نے نام لیاں بھائی نام لیاں لکھ پاپ پاپ دا مطلب گناہ میاں صاحب کہنا چاہ رہے نے تسبیح تے بیٹھ کے اللہ اللہ کی تیوی بندہ پاک ہو جاندہ ہے علی علی کی تیوی بندہ پاک ہو جاندہ ہے فرماتے نے نام لیاں لکھ پاپ نہیں رہندے میل اندر دی جاندی میری ملت نوجوانوں اج میں سارے اندر ایک ہستی دا ذکر کرن لگا جڑی راحت قلب مصطفیٰ ہے نور دیدہ مصطفیٰ ہے اما خدیجۃ الکبریٰ فرما دیا نے جدو فاطمہ میرے شکم میں چاہی نا فرما دیا میں نے 9 مہینے اپنے وجود جو مشکل تے امبر دیاں خوشبوئاں دیاں رہیاں تائیوں جدو سید زہرا پاک دنیا تے آئیاں
تے میرے آقا نے بیٹی نو گودی چ بٹھا کے تے بیٹی دیاں زلفاں نو سونگنا کسے عرض کیتی یا رسول اللہ لوگ اولاد نو چومدے نے تسی سونگ دے ہو فرمایا میری بیٹی دا نام زہرا ہے زہرا جنت دے پھلاں دی کلی نو آکھدے نے فرمایا میں فاطمہ نو سونگنا مینوں جنت دی خوشبو آندی ہے مینوں پتہ تہاڈی سبحان اللہ کہن دی عادت نہیں میں اس تو بلایا ہی نہیں کہ میں بار بار تو انہوں کہاں کہ بھائی بولو تو تسا کوئی نہیں ہو تو میں نے پتہ ہے پر میں نے بچے جس طرح علامہ صاحب کہہ رہے سان کہ انہوں نے تو ماشاءاللہ جاجے سبحان اللہ کہلوان دی تے میں بس یہ نہیں کہاں گا جیدہ کھائیے او دا گائیے جیدہ اپنی کمائی تے پالدہ ہاتھ نیمہ رکھے پر جیدہ لنگر مدینے ہوندہ نا ہاتھ چکے نا اچھا سبحان اللہ آکھے کہ مدینے آواز جاؤ تھوڑا اور زور لگاؤ بلا نہیں زور تُسی نہیں لگا رہی زور لگاؤ بلا زور لگا کے بولو سبحان اللہ حضرت تسی آمین آکھا جائے یا اللہ جڑا اس تو کچھ سبحان اللہ بولے حج گزر گئے اگلے سال اپنے ابو نال حج کر کے آؤ گے ہن جڑا اس تو کچھ بولے اگلا رمضان شریف اپنی امی نال مدینہ گزار کے آوے یا اللہ جڑا اس تو بھی کچھ بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی آپ آوے تے تیرا کی جاندا جڑا اس تو کچھ بولے تے سنے سٹیج والیاں بولے اونوں جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے بس ٹھیک ہے ہن کام پھر کہا جائے ماشاءاللہ ایک بابا آیا میرے نبی دی بارگاہ کہنے لگا صبح بیٹی دی شادی ہے تو کو تحفہ دیو نبی کریم نے فرمایا شیشی تے کھجور دی ٹہنی لے کے آ بابا ایک شیشی لے کے آیا کھجور دی ٹہنی لے کے آیا نبی کریم نے اس ٹہنی دے نال ایسر کر کے بازو تو پسینے دا قطرہ مبارک اتاریا تے شیشی چ بھر کے فرمایا جا بابا جدو بیٹی دلہن بن جائے تے ان خوشبو نہ لگاویں محمد دا پسینہ لگا دے نوجوان حدیث پاک کی چوندا دی بیٹی دلہن بن گئی انہیں نبی کریم دا پسینہ لگایا خدا دماد دھولا بن کے آیا انہیں نبی کریم دا پسینہ لگا دیتا حدیث پاک جی آندہ ہے دلہن دے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی اگوں جڑی اولاد جم دی رہی او دے وچوں میں محمد دی خوشبو ہوندی او دے وچوں میں محمد دی خوشبو ہوندی ہے حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے فرماتے نے میں جدو وڈیرا ہو گیا فرماتے نبی کریم تو 900 سال دے بعد نہ مدینہ طیبہ نبی کریم دی بارگاہ جو حاضر ہویا فرماتے نے سرکار دی مبارکہ جو حاضری پیش کی تھی فرماتے نے مدینہ دیاں گلیاں دے اندر اس دلہن دی نسل جو میں لوگ ویکھے انہاں جو اجے بھی محمد دی خوشبو ہوندی 1000 سال بعد بھی حضرت امام قسطلانی فرماتے نے میں ویکھیا اس دلہن دی نسل چ لوگاں جو محمد دی خوشبو ہوندی پر بڑھتا والا والیو ایتھے بھی گل نہیں مکی پچھلے سال میں انگلینڈ گیا میں اوتھے روایت بیان کی تھی میرے کول پاکستان دے ایک بہت بڑے پیر صاحب سلطان بہو والے حضرت فیاض سلطان صاحب قبلہ بیٹھے مینوں کمرے چ جدوں گئے تے کہنے لگے آسی صاحب تساں تے 1000 سال دی گل کیتی ہے نا کہنے لگے پچھلے سال میں ترکی گیا تے میں نے پتہ چلیا اس دلہن دی نسل چ کچھ لوگ ایتھے وسدے نے فرماتے نے میں انہاں نوں مل کے آیا انہاں چ اجے بھی کملی والے دی خوشبو ہوندی ہے اور جنوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے 1500 سال تک او دی نسل چ محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوے جڑی ٹکڑا ہی محمد دا ہوے او تے چ کنے کو کملی والے دی خوشبو ہوندی ہوے گی میں تے سے بات سے پڑھیا کرنا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ یہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دے گھر دا سنگار فاطمہ اور بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ او جنت دی حکمران دے سالار فاطمہ اے سالار فاطمہ او جنت دی حکمران دے
آلار فاطمہ اور ولیاں دی بوسا گائے جو کھٹ بطول دی ولیاں دی بوسا گائے جو کھٹ بطول دی ان نبیاں دے تاجدار دی غمخوار فاطمہ اے غمخوار فاطمہ ان نبیاں دے تاجدار دی غمخوار فاطمہ اور سردار جو بھی مگے نہیں درے فاطمہ تم مگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ او نبی دی بیٹی زہرا ہے میرے تے تواڈے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زہرا جنہاں تیریاں شاناں نے لوکی کعبے دا طواف کردے نے میں تیری قبر دا طواف کریا کرنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری علامہ اقبال نے فرمایا اے سیدہ کبھی یہ حقیقت منتظر نظر آ لباس مجاز میں کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں دل تے کردہ میں تیری قبر دا طواف کراں پر کی کراں تو ہنے بابا جان دی شریعت نے منع کر دیتا ہے ورنہ تو ہاڑی عظمت شان ہے وے کہ میرا دل کردہ میں توڑی قبر انور دا طواف کراں میری ملت نوجوانوں آج دی بیٹی اپنی ماں نو کہہ دی کہ ٹک ٹاک تے جڑی ماڈل ہے نا میں جتیوں دے ورگے لینی ہے میں کپڑے دے ورگے پہننے نے اے اسلام دی بیٹی کدے آوی ویکھیا کر محمد دی بیٹی دی رات کیویں گزردی رہی ہے امام حسن فرماتے ہیں کہ عشاء دی نماز پڑھ کے میری امی سجدے سر رکھ دیا نے تے فجری ویلے دی اذان ہو جاتی ہے تے سر اٹھا کے کہہ دیا نے ایڈی چھوٹی رات بنائی جے میری رات اج سجدہ مکمل نہیں ہویا تے مدینہ دی عورت آ کے کہہ دیا سیدہ ایڈی لمبی رات ایک سجدے چکی میں گزار لے دیا ہوں فرما دیا رات لمبی کدویں اجے تے ایک واری سبحان ربی العالی پڑھے تے میری رات مک گئی فرما دیا میرا دل کردہ کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں اس ساری رات ایک سجدے چی گزار جاؤں ایسے سجدے کیوں انہیں بابا نو سجدے کردہ بکھیا سی کہ بابا دی ساری رات امت دے غم میں چروندیاں گزر دیئے میری ملت دے نوجوانوں ایک دن جبریل میرے آقا دی بارگاہ چ وحی لے کے آئے تے آ کے عرض کی تھی اللہ فرماندا وا ان منکم الا واردھا کان علی ربک حتما مقضیا اللہ فرماندا سارے نو پل صراط تو گزرنا پوے گا قیامت نو دوزخ دے اوپر ایک پل رکھیا جائے گا جڑا وال نالوں باریک تلوار نالوں تیز 500 سال دا سفر ہوے گا گناہگار دوزخ وچ کٹ کٹ کے ڈگدے ہون گے تے نیک اکھ جھپکن دی دیر تک جنت وچ چلے جاون گے وہی جدو آئی تے کملی والے دن بھی رونا تے رات بھی رونا کملی والے نو سکون تے چین آوے امت دے غم وچ میرے نبی نے قدر مدینہ طیبہ چھوڑیا تے جنگل چ پہاڑ دی غار وچ جا کے نا تے رسول کریم نے سجدے چ سر رکھیا ہن دنے بھی رو رہے تے رات بھی رو رہے رو کے میرے نبی دے آنسو نہ غار دی زمین تار ہو گئی بڑھتا والی بالیو ملک صاحب میں پچھلے سال حج کرن گیا تے میرے ایک دوست نے حاجی صاحب لاہور دے میں نو کہہ لگے آسی صاحب ایک آؤ زیارت کرا کے لیا ماں میدان خندق دیا پہاڑیاں دے بالکل لال چھوٹی جی ایک پہاڑی کو لے گئے تے اتھے ایک چھوٹی جی غار تے میں نو کہہ لگے اتھے 2 نفل پڑھو میں پوچھا جی غار کیڑی ہے کہہ لگے نے ای غار جتھے کملی والے امت دے غم وچ رو دے کدی منگیاں دعاواں سی یاراں دے وچ کدے روندا رہیا جا کے غاراں دے وچ آئیو غار جتھے کملی والے امت دے غم وچ روئے ان مدینے اج بھی غار توبہ تے غار سجدہ کیا جاتا ہے نبی کریم اتھے غار وچ سر رکھیا تے دنے بھی رو رہے تے رات بھی رو رہے ادھر مدینہ طیبہ 1 دن گزریا 2 دن گزرے 3 دن گزرے صحابہ نو خیال آیا کملی والے باج تے اساں کدے ایک لمحہ نہیں سی گزاریا اج 3 دن گزرے حضور نظر نہیں آ رہے صحابہ بے چین ہو گئے
اس نکر چ بہ کے مسجد نبی روے کوئی اس نکر چ بہ کے روے